لله وكفى والصلاة والسلام على رسوله محمد المصطفى وعلى آله وأصحابه الذين هم أهل الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. هدیہ درود صلاۃ. اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق حضور محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم حضرت فیل سنو نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڑے دلوں دے اندر نور ایمان قائم دائم ثابت رکھے. جو آیت کریمہ تلاوت کر کے میں ثواب حاصل کیتا، تساں سن کے ثواب حاصل کیتا، اس دے اندر اللہ تعالیٰ نے ہجرت کے سفر دی ایک جھلکی بیان فرمائی. وہ دے نال نال تاجدار صداقت امام المتقین امام العاشقین امام الصادقین صاحب الغار والمزار سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ کی خدمات اور آپ کی صداقت کا ذکر بھی فرمایا، آپ کی صحابیت کا ذکر بھی فرمایا، اور فرمایا کہ لوگوں اگر تسی میرے حبیب علیہ السلام دی مدد نہ بھی کرو میں آپ مدد کرنے والا کافی ہوں. کیوں؟ اس واسطے کہ اللہ تعالیٰ نے اپنی امانت یعنی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا وجود مبارک اپنی امانت حضرت ابو بکر صدیق دے سپرد کی تھی. ابو بکر صدیق نے حفاظت دا حق ادا کر دیتا. اس طرح کہہ لو کہ اللہ دی امانت دا حق ادا کر دیتا. رب کائنات نے انہاں دی شان دے اندر پھر قرآن پاک دیاں آیتاں بھی نازل فرمائیاں اور فرمایا کہ اللہ تنصروہ، اے لوگو اگر تسی میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم دی مدد نہ بھی کرو فقد نصرہ اللہ، میں آپ دی مدد کر کے تو انہوں دکھا دیتے. اذ اخرجہ الذین کفروا، جدو مکے دے کافرانے مکے دی سپر پاور نے نبی علیہ السلام نو ہجرت کرن تے مجبور کیتا. اخرجہ الذین کفروا،
انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو مکے دے اندر نہ رہن دیتا تو فرمایا غار والا واقعہ یاد کرو، ثانی اثنین اذ ہما فی الغار، دو وچوں دوسرے لصاحب ہی اپنے صحابی نو فرما رہے سے، دو وچوں دوسرے، اس تو مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ تعالیٰ نے ثانی فرمایا اور ابو بکر صدیق نو اول فرمایا، دو وچوں دوسرے اپنے صحابی نو فرما رہے سن کہ لا تحزن، ابو بکر پریشان نہ ہو، ان اللہ معنا، اللہ ساڈے نال بھی ہے، ابو بکر اللہ تیرے نال بھی ہے، اللہ میرے نال بھی ہے، تے جنہ دے نال رب ہوئے پاویں غار دے دروازے تے بھی پہنچ جان وہ انہاں دا کچھ نہیں بگاڑ سکتا، کوئی مضبوط قلعہ نہیں، کوئی باڈی گارڈ نہیں، کوئی تیراں والے نیزیاں والے تلواراں والے غار دے دروازے کے نہیں سن، یا مکڑے دا جالا سی یا کبوتری دا آلنا سی، اللہ اکبر۔ لیکن رب نے حفاظت اس طرح فرمائی کہ مضبوط قلعے دے اندر بھی وہ حفاظت نہیں ہوندی جڑی غار دے اندر مکڑے دے جالے دے اندر اللہ تعالیٰ نے اپنے یار دی مدد فرمائی اور حفاظت فرمائی۔ اللہ اکبر۔ وہ نورانی سفر اس دی سعادت اللہ تعالیٰ نے جناب صدیق دے سپرد فرمائی اور بستر لجپال نبی علیہ السلام نے حضرت علی دے سپرد کی، فرمایا علی اللہ دا حکم ہو گیا میں مکہ چھٹ کے جا رہا میرے کول مکے والے دی اے امانتاں صبح واپس کر کے تسی بھی ساڑھے پیچھے آ جایا جائے، مکے والیاں دیاں امانتاں حضرت علی دے سپرد کیتیاں تے خدا نے اپنی امانت میرے نبی علیہ السلام دی ذات پاک ابو بکر صدیق دے سپرد کیتی، سرکار نے حضرت علی دے سپرد مکے والیاں دی امانتاں کیوں کیتیاں؟ اس واسطے کہ علی متقین دا امام ہے تے کافران دیاں امانتاں فرق نہیں آن دے گا، خیانت نہیں ہون دے گا، تے رب نے اپنی امانت ابو بکر صدیق دے سپرد کی تھی کہ میری امانت دی حفاظت ابو بکر ہی کرے گا تے رب دی امانت دے اندر بھی کوئی فرق نہیں آن دے گا۔ جی علی مکے والیاں دی امانتاں دی حفاظت کرنگے تے ابو بکر خدا دی امانت دی حفاظت کرے۔ حضرت علی نو بھی چنیا تو میرے نبی علیہ السلام نے چنیا، ابو بکر صدیق نو چنیا تو خدا نے چنیا۔ اللہ اکبر۔ او ابو بکر جڑے 6 مہینے تو اللہ دے حکم دا انتظار کر رہے سی، ہجرت والی رات آئی انتظار انسان، ادھی رات میرے نبی علیہ السلام نے دروازہ کھٹایا ابو بکر صدیق سمجھ گئے کہ اللہ دا حکم آ گیا۔ جناب ابو بکر صدیق نے کئی بار ہجرت دی اجازت منگی کہ حضور دوسرے نو ہجرت دی اجازت ہے، میں نو بھی اجازت فرما دیو۔ سرکار نے ہر بار فرمایا کہ اے ابو بکر تسی ٹھہرو، تسی انتظار کرو۔ پھر وہ وقت آیا کہ سرکار نے فرمایا کہ ابو بکر تانوں ایویں ہجرت دی اجازت نہیں، تسی میرے نال ہجرت کرو گے۔ والذین معہ، اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنگت اور معیت دا سرٹیفکیٹ ابو بکر صدیق دے نام جاری فرما دی۔
3 दिन غار دے اندر ابو بکر صدیق دے صاحبزادے اور غلام انہاں دی یہ ڈیوٹی ہے کہ صبح شام کھانا لے کے پہنچنے غار دے اندر، پانی کھانا لے کے غار دے اندر پہنچنے، تے جے صبح آنے تے رات دی مکے والے دیاں خبراں دینیاں، جے شام لے آنے تے مکے والے دیاں خبراں شام نو آ کے دن دی رپورٹ دینی۔ اکلے ابو بکر صدیق دی قربانی نہیں، یہ سارے گھر والیاں دی قربانی، صاحبزادیاں دی قربانی، انہاں دے غلام نوکر چاکر انہاں دی یہ غلامی، انہاں دی یہ خدمات نے، یہ سارا ٹبر ہی سرکار دی خدمت دے اندر رہنے والا ہے۔ پھر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا دی ہمشیرہ حضرت اسماء، اللہ اکبر، گھر والے سارے گھر موجود ہیں، ابو بکر صدیق غار دے ابو جہل جڑا تلاش کرتا پھر دے، انہیں آ کے ابو بکر صدیق دا دروازہ کھٹکھٹایا تے نکلی چھوٹی جی بچی 7-8 سال دی بچی حضرت اسماء بنت ابی بکر دروازے کے آئی ہے۔ ابو جہل کہنے لگا تیرا ابا کتھے؟ آپ نے فرمایا میں نو پتہ ہے وہ کتھے نے، لیکن میں دسنا کوئی نہیں۔ 8 سال دی بچی، ابو جہل بار بار پوچھتا ہے، ڈانٹتا ہے، وہ فرما دیا میں نو پتہ ہے پر دسنا نہیں۔ ابو بکر نے صدیق رضی اللہ تعالیٰ دے تلاش دے اندر بڑی جد و جہد کی تھی، پر جنہ دی حفاظت اللہ کرے اتھے وہ ابو جہل ورگے کیویں پہنچ سکتے۔ ابو جہل نے حضرت اسماء 8 سال دی بچی نو بڑے زوردار تھپڑ ماریا، آپ دے چہرے تے وہ دے نشان پہ گئے، اور آپ نے کانٹا پہنے اسی جڑا گر گیا۔ اللہ اکبر، وہ بار بار پوچھتے ہیں، آپ فرمان دیا میں نہیں دسنا، بار بار مار دے، بار بار گر دیا۔ ابو جہل ناکام ہو کے نامراد ہو کے واپس چلا گیا۔ تے حضرت اسماء دی بھی ڈیوٹی سی کہ انہاں بھی غار دے اندر سامان پہنچانا سی۔ پہلے 8 سال دی بچی، لیکن غار دے اندر جس وقت گئیاں چہرے تے دوپٹے تے چہرہ ڈانپیا ہویا، غار دے اندر پہنچیاں۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ بیٹی چہرہ کیوں کجے، اگے کدی نہیں چہرہ کجے۔ آپ عرض کر دیا ابا جی کچھ نہیں، لیکن جناب صدیق نے ہٹا کے دیکھا تو چہرے تے زخم دے نشان نظر آ۔ ابو بکر صدیق کی آنکھاں وچ آنسو آ گئے، 8 سالہ بچی دا کی قصور ہے؟ اللہ اکبر۔ جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھی دیکھا آپ کی آنکھیں چانسو، اصرار فرمایا، تو پھر حضرت اسماء نے دسیا یہ سارے ٹبر یہی قربانیاں اسلام واسطے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حفاظت واسطے۔ 3 دن بعد حکم ہویا، اللہ تعالیٰ نے فرمایا غاری چوں سفر مدینہ دا آغاز کر۔ لجپال نبی علیہ السلام اور اس ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ سفر دا آغاز کیا۔ مکہ مکرمہ تو مدینہ پاک جڑا رستہ جاندہ سی، ہن تے حاجی جاندے موٹر وے تے شارٹ کٹ رستہ، سمندر دے کنارے۔ اللہ اکبر، وہ سڑک وہ رستہ اج بھی موجود ہے، ہجرت والا رستہ انہوں کہندے۔ ہجرت دے رستے تے
سرکار نکلے مکہ مکرمہ تو سرکار نے فرمایا ابو بکر اگے تسی بیٹھو میں پیچھے بیٹھا. حضرت ابو بکر صدیق عرض کر دو حضور میری اتنی جرت. فرمایا میں کہہ رہا اللہ دی رضا بھی اسی طرح تسی اگے بیٹھو میں پیچھے بیٹھنا. آپ چل رہے ہیں رستے دے اندر کوئی آدمی ابو بکر صدیق نو جاندا سی تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پوچھ دے ملیا حال چال پوچھا بھی تواڈے نال کون. ادوں یہ رواج ہوندا سی کہ رستے دا نہیں سی پتہ ہوندا تے نال کسے نو لے کے جاندے سی. رستہ جانن والے نو اجرت تے لے جاندے سن ساڈے نال چل سانو رستے دا پتہ نہیں سانو منزل تے پہنچا دے. ادوں معاوضہ بھی دیندے سن تے اونوں کہندے سن راہبر راہ دکھانے والا یا رہنما راستہ دکھانے والا. ابو بکر صدیق نو پوچھتا تواڈے نال کون نے. فرمایا مینوں راہ دسن والے نے. رستے دا پتہ نہیں سی انہاں مینوں راہ تے لایا ہے یہ میرے راہبر نے. انہیں وہی سمجھا اس معنی دے اندر کہ لوگ کرائے تے لے جاندے رستہ دسن واسطے تے ابو بکر بھی کسی نو نال لے کے آیا ہے. آپ نے فرمایا ہاں میرے راہبر نے میری رہنمائی کرنے والے نے مینوں رستے تے لان والے میں رستے دا پتہ کو نہیں سی مینوں انہاں ہی رستے تے لایا ہے. اللہ چلدیاں کافی اگے نکل گئے. مکے وچ اعلان ہو گیا کہ جڑا محمد صلی اللہ علیہ وسلم دی خبر دے گا یا انہاں نو گرفتار کر کے لے آئے گا انہوں بہت بڑا انعام دیتا جائے گا. کئی لوگاں دے دل دے اندر شوق پیدا ہویا کہ راتوں رات کروڑ پتی ہو جائیں گے. یہ کامیابی ہو گئی. لوگ نکلے ہر رستے دے اندر تلاش واسطے. سراقہ نامی ہے خوش قسمت سی بدبختاں دے ہتھے چڑھ گیا. سرکار دی تلاش دے اندر نکلیا. چلدا گھوڑا دوڑا کے اس رستے تے جڑا مدینہ باغ جاندا سی انہوں کہندے نے شام والا رستہ. مکہ مکرمہ تو جڑے قافلے شام جاندے سن اسے رستے جاندے سن. رستے وچ مدینہ پاک. اللہ اکبر. سراقہ تیز گھوڑا دوڑا کے آ رہے. جڑا کوئی اگوں ملدا انہوں پوچھدا بھی ادھر کوئی لوگ تے نہیں سن جا رہے. دستے سن ہاں جی کئی لوگ اونٹاں تے جا رہے ہیں. سراقہ دوڑدا جس وقت آیا تے ابو بکر صدیق نے پیچھوں مڑ کے دیکھیا عرض کیتی حضور اس طرح لگتا ہے جویں ساڈے پیچھے کوئی آ رہا ہے. آپ مسکرا پہ فرمایا جنہ دو دے نال تیسرا اللہ ہوئے ابو بکر وہ جے کئی بھی آ جان ساڈا کچھ نہیں بگاڑ سکتے. تیرے نال بھی اللہ میرے نال بھی اللہ یہ ساڈا کچھ نہیں بگاڑ سکتا. سراقہ جدوں قریب آیا گرجدار آواز دے نال کہندا ہے پہچان تے لیا نا بسکاری گرجدار آواز دے نال کہندا ہے رک جاؤ ٹھہر جاؤ. سرکار نے فرمایا ابو بکر سواری کھڑی کر دے. رک گئے. اگے بڑھیا بری نیت دے نال گرفتار کرن دی نیت دے نال کیونکہ آرڈر ہوئے گرفتاری کرو. اگے بڑھیا زمین نے پکڑ لیا. زمین دھنس گیا. پھر گھوڑے تے سوار ہو کے ہاں سرکار دی خدمت کہندا ہے زمین نو کو مینوں چھڑ دے میں تانوں کچھ نہیں کہندا. زمین نو حکم کرو کیونکہ مندہ سی کہ عرشاں فرشاں تے انہاں دا آرڈر جاری ہوندا ہے. اللہ اکبر. کہندا مینوں معاف کر دیو. آپ نے فرمایا جاتے نو معاف کیتا. زمین نے چھڑ دیتا. گھوڑے تے سوار ہویا.
پھر انعام دا لالچ جدوں ذہن وچ پھر آیا، گھوڑے تے سوار ہو کے سرکار دے قریب آن دی کوشش کردا ہے، زمین نے گھوڑے نو قابو کر لیا، گوڑیاں تک گھوڑا زمین دے اندر دنس گیا۔ پھر دوسری بار کہندا ہے معاف کر دیو، اینو کہہ دیو میں چھڑ دے بھی۔ سرکار نے فرمایا جا تینوں معاف کیتا، زبانی جو الفاظ نکلے زمین نے چھڑ دیتا۔ پھر انعام دا لالچ غالب آیا، پھر تیسری بار جسارت کی تھی، پھر زمین نے قابو کر لیا، ہاتھ بن کے اندر آخری بار معاف کر دیو۔ میں جا کے مکے والے نو کہہ دینا کہ میں کوئی نہیں ملے، میں نہیں دیکھیا، نظر کوئی نہیں آئے، ملے کوئی۔ آپ نے فرمایا جا تینوں معاف کیتا، تیریاں ویکھ کے آتا میں مرید ہو گئی۔ کہنے لگا میں سنیا ہور سی، جے ویکھیا تے پھر ہور، سنیا سنائیاں گلاں ہور ہوندیاں، تسی تے بڑے کریم ہو۔ آپ نے فرمایا اللہ نے میں نبی اور رحمت بنا کے بھیجی، سرکار دا مرید ہو گیا۔ آپ نے فرمایا سراقہ، کیسر و کسرا اس وقت دی سپر پاور جنہ دے کے کوئی آنکھ اٹھا کے نہیں دیکھ سکتا، آپ نے فرمایا سراقہ تیرے ہتھاں وچ میں کیسر و کسرا دے سونے دے کنگن دیکھ پیا۔ انہیں کہا میرے ہاتھ وچ کیسر و کسرا دے کنگن کیویں آ سکتے؟ فرمایا میں دیکھ رہا ہوں۔ اوہی سراقہ حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ دے دور خلافت کے اندر کیسر و کسرا دے خلاف لشکر کشی فرمائی، انہاں دے محل فتح ہو گئے، جنگ جیت گئے، فتح اسلام نو حاصل ہوئی۔ تے اوہی کیسر و کسرا دے سونے دے کنگن سراقہ دے حصے وچ آئے۔ جدوں مال غنیمت تقسیم ہویا سراقہ نو پہنائے گئے، اکھاں وچ آنسو آ گئے، مینوں وہ وقت یاد آ گیا جدوں اج تو کئی سال پہلے میرے نبی علیہ السلام نے فرما دیتا سی کہ سراقہ تیرے ہاتھ وچ میں کیسے رو کسرا دے کنگن دیکھ رہا۔ اللہ اکبر، جڑے سرکار دی غلامی دے اندر آئے انہاں تے خدا بھی مہربان ہو، اور جڑا سرکار دا کچھ نہیں لگدا وہ خدا دا بھی کچھ نہیں لگدا تے ساڈا ایمان والیاں دا بھی کچھ نہیں لگدا۔ بڑے ایمان افروز واقعات واقع ہجرت کے اندر نے، مگر اس ہجرت نے وہ وقت بھی آندا جس وقت مکہ فتح ہو گیا اور میرے نبی علیہ السلام فاتح دی حیثیت دے نال مکہ دے اندر داخل ہوئے، مکہ دے اندر انقلاب آ گیا۔ انقلاب بھی ایسا آیا کوئی جنگ نہیں ہوئی، مکہ فتح ہو گیا۔ حالانکہ جتنی بھی بڑیاں بڑیاں طاقتاں سن جنگاں جیت کے علاقے فتح کر دیا سن، لیکن میرے نبی علیہ السلام نے مکہ فتح فرمایا، جنگ بھی کوئی نہیں ہوئی، لڑائی بھی کوئی نہیں ہوئی، خون ریزیاں بھی کوئی نہیں ہوئی، جنگ بھی کوئی نہیں ہوئی، مکہ فتح ہو گیا، کسے ایک دا خون بھی نہیں بہایا گیا، مکہ فتح ہو گیا۔ سانو دہشت گرد کر دینا سی تے اس نبی دے پیغمبراں کہ مکہ بھی فتح کر دین خون ریزیاں نہیں ہوندیاں، کسے دا خون دا قطرہ زمین تے نہیں گریا، لیکن مکہ فتح ہو گیا۔ اگر سیاست دے میدان دے اندر دیکھو تو میرے نبی علیہ السلام دی سیاسی بصیرت بھی اتنی ہے، انٹرنیشنل سیاست دی دوربینی، اللہ اکبر، ایسی سیاسی بصیرت، سیاسی حکمت عملی۔ مکہ فتح ہو گیا جڑا کفر دا گڑھ سی، لیکن کسی دا خون زمین تے نہیں گریا، قتل و غارت نہیں ہوئی، لڑائی نہیں ہوئی، بغیر جنگ تو بغیر لڑائی تو مکہ فتح ہو گیا۔ اللہ اکبر، یا رسول اللہ، یا رسول اللہ۔
مکہ فتح ہویا، لڑائی کوئی نہیں ہوئی، خون نہیں پیا، قتل و غارت نہیں ہوئی. ایسی حکمت عملی، لیکن اسی آج تک کشمیر فتح نہیں کرا سکے. کیوں؟ اساں نبی پاک صلی اللہ والا راہ چھڑ دیتے. آج صرف یہی قدم بڑھاؤ کشمیریوں، ہم تمہارے ساتھ کھڑے ہیں. وہ مارا کھاندے پہ اسی اتھے آزاد ہاں. کشمیریوں تسی قدم بڑھاندے رہو، اسی پاکستان وچ رہ کے تواڈے نال ہی ہیں. بس ساڈی حکومت بھی انج مطالبہ کر دی ہے جویں اپوزیشن حکومت کے سامنے مطالبہ کر دی، حکومت کوئی نہیں سن دی. ساڈی حکومت مودی اگے ترلے کر رہی، آزاد کر دیو، قتل و غارت بند کر دیو، مطالبے کر رہی. وہ دے کان تے بھی جوں کوئی نہیں ریکھ دی. کیا انج کشمیر آزاد ہو جائے گا؟ اللہ اکبر. 5 فروری تے اسی منا لینے ہیں. کشمیریوں قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ ہیں. وہ قدم بداندے پے نے، اسی پیچھے ہٹتے جانے. کشمیر کیسے آزاد ہو؟ میرے نبی علیہ السلام نے مکہ فتح فرمایا بغیر لڑائی تھا. کشمیر واسطے بھی حکمت عملی میرے نبی علیہ السلام دی غلامی دے اندر اپنائی جائے تو پھر کشمیر بھی آزاد ہو سکتا. اینے نال کشمیر آزاد نہیں ہوئے گا. قدم بڑھاؤ جی، ہم تمہارے ساتھ کھڑے ہیں. وہ قدم بڑھا کے بیچارے تھک گئے، لکھاں جاناں ضائع ہو گئی ہیں. لیکن گل اتھے ہی ہے، کشمیریوں تسی قدم بڑھاؤ، اسی تواڈے پیچھے ہی ہیں. یا پھر دوسرا ہے اقوام متحدہ، جنرل اسمبلی، UN کشمیر آزاد کرائے. اسی بہندے ہاتھ دے اوتے ہاتھ رکھ کے تے کافراں کولوں توقع رکھنے ہاں کہ کافر کشمیر آزاد کران گے. سرکار نے فرمایا الکفر ملۃ واحدہ. جنہ کے اسی مطالبے کرنے ہیں تسی کشمیر آزاد کراؤ، وہ بھی انہاں دے نال نہیں، ساڈے نال نہیں. کافراں نوں کہنا کہ کافراں کولوں کشمیر آزاد کراؤ، یہ مطلب ہے کہ چٹا جواب، ہم کشمیر کے لیے کچھ نہیں کر سکتے، صرف قدم بڑھاؤ، ہم تمہارے ساتھ. اللہ اکبر. میرے نبی علیہ السلام دی غلامی چاہ جاؤ، سرکار دی تعلیم دے مطابق کوشش کرو، کشمیر دی آزادی کو مشکل کوئی نہیں. پھر فوج دعوے کر دی کہ اسی پتہ نہیں کتنی عظیم فوج ہاں، ساڈے کول فلاں فلاں محکمے ISI فلاں فلاں، اسی بڑا کچھ کر سکنے ہیں. لیکن کشمیر واسطے فوج کیوں نہیں کردار ادا کر رہے؟ اللہ پاک جنہاں دی ذمہ داری جڑے کچھ کر سکتے ہیں انہاں نوں کچھ کرن دی توفیق عطا فرمائے. ویلنٹائن ڈے بھی آ رہا ہے. ویلنٹائن ڈے مسلمان اگر کوئی ویکھن ہندوؤں دی سکھاں دی کوئی تہذیب کوئی انہاں دی مذہبی رسومات وہ مسلمان اپنا لیں گے. ویلنٹائن ڈے یہودیاں دا دن جس دن ہزاراں مسلماناں نوں قتل کر کے انہاں ایک دوجے نوں فتح دے مبارکباد دے پھل پیش کیتے ایک دوسرے نوں. اساں ویکھیا بھی وہ پھل ایک دوجے نوں دیندے پے تے پھر اساں بھی پھول دینے شروع کر دیتے. ویلنٹائن ڈے اسی منانے ہیں. کیا کسی ہندو نے یا سکھ نے یا عیسائی یا یہودی نے جشن عید میلاد النبی منایا؟ اسی انہاں دے دن کیوں منایا؟ کیا انہاں کدی 11ویں منائی؟ داتا صاحب دورس منائے؟ اسی انہاں دیاں رسومات اختیار کیوں کرنے ہیں؟ انہاں ساڈی رسومات کبھی نہیں اختیار کیتیاں. کدی یہودیاں عیسائیاں ہندوؤں سکھاں نے رمضان دے روزے رکھے، عید الفطر منائی، عید الاضحیٰ منائی. اسی کیوں کریں؟ اپنے گرابانہ دے اندر جان کے دیکھئے ساڈا اپنا کلچر ہے مسلمان. اساں سرکار دا کلمہ پڑھے، سرکار دے امتی ہیں، قرآن ساڈے کول ہدایت دا ذریعہ ہے. اسی اپنی قرآن تے عمل کیوں نہیں کریں؟ یہودیاں عیسائیاں ہندوؤں اور سکھاں دیاں رسومات اپنا کے اساں اپنا ایمان دا بیڑا گرک کر ایمان بچائیے، اپنی قبر سنواریے، اپنی آخرت سنواریے. اللہ تعالیٰ سانو سوچ سمجھ دی توفیق عطا فرمائے. ایک نیٹ لے کے بہ گئے قوم، تباہی دا سب تو بڑا سبب نیٹ.
اللہ تعالیٰ یہ شر تو بھی بچائے. مسلمان اگر سمجھ جانے دے نقصانات نو پھر بڑے مسئلے حل ہو سکتے ہیں. لیکن ساری قوم سوچ سمجھ دا فکر دا مادہ ہی کوئی نہیں. رجب شریف دا مہینہ شروع ہونے والا ہے. یہ بھی زکات دا مہینہ، زکات دی فرضیت دا مہینہ. اہل اسلام رجب دے اندر پورے سال دی آمدنی دا حساب کر دیں. جنہ تے زکات فرض ہے وہ دین دا فرض ادا کر دیں. زکات دے مسائل ہر سال بیان بھی کیتے جاندے ہیں، بچے نو پتہ ہے. تو اس واسطے جنہ تے زکات فرض ہے انہاں زکات بھی اس مہینے دے اندر ادا کرنی. تو پھر اپنے عطیات دے اندر اپنے مرکز دارالعلوم چشتیہ رضویہ نو یاد رکھو. والد صاحب رحمۃ اللہ علیہ تو بعد اس کم دے اندر دینی خدمات دے اندر کتنا اضافہ ہویا ہے. ادوں ایک مدرسہ سی دارالعلوم چشتیہ رضویہ، آپ تو بعد اس گناہگار نے بغیر اسباب اور وسائل تو کم بڑھایا ہے. وہ دے اندر توڑا سب دا فرض ہے کہ معاونت کر کے انہاں بچے بچیاں دی حوصلہ افزائی اور کفالت کیتی جائے جڑے گھر بار چھڑ کے توڑے شہر کے اندر صرف دین حاصل کرنے واسطے آئے، کوئی دنیاوی مفاد واسطے نہیں آئے. اس واسطے لنگر دی انتظامات باقی سب تو اوکھا کام ہے مدرسہ چلانا. لیکن کلا بندہ نہیں چلا سکتا. میں ازے تک اپنے آپ کو تنہا ہی سمجھتا. تھوڑی محبت تھوڑے تعاون دی بھی ضرورت ہے. اللہ تعالیٰ اس محنت نو بھی قبول فرمائے اور توانوں بھی اس نیکی حصہ پا کے اپنی عاقبت سنوارن دی توفیق عطا فرمائے. اللہم صلی علی سیدنا مولانا محمد و آلہ و صحبہ وبارک.